کرا لیا یتیم ہو گئی آفرین بھائی غریب بن کے سن والی دیا دھیاں دی یتیمی امیر بن کے نہیں سارے رلو بین میں آکھے جبریل فدرہ چھوڑے کوفے دے تو پرواز کرے دودے اللہ قد قتل امیر المومنین جبریل دا اعلان ہر کے سنے جوے علی دی ادھیاں سنے وے کہہ نہیں سنا پردے لے اندر بیٹھے میری ماما بھیڑی وین کر کے کوئی دے سینا اگر کہیں بھیڑ دے پانچ بھیڑا ہوئے بھیڑی تمہاری ہکتے ہو گئے علی دی دھی جنہ جبریل دا اعلان سنے نہ حسن دے بھوئے تے گئیے نہ حسین دے بھوئے تے گئیے اتائیے جتا غازی مسلح تے بیٹھا عباس دے گالج میں پا گیا دے غازی مسلح چھوڑ بھیڑی لٹیا گئے عباس کوئی اعلان وطا کرے لے معاملہ دے امیر تو ضرب لگ گئی ہے میرا ہکو تباب ہے دل معاملہ دا امیر آفرین بھائی بڑے دکھنا آخر تک ہن جاری ہے قبلہ انہوں مسجد حنان آئی انہوں حسن حسین دوڑے میں آکھے مسجد حنان آئی حسن حسین دوڑے انہوں عباس تلوار چاہیے انہوں غازی مسجد پہنچے عباس دے پہنچا تو پہلے حسن حسین مسجد پہنچے اگر جملہ تیری سمجھ کیا گیا میں کوئی گھر پڑھن دی ضرورت ہی نہ ہوتی حسن دے نہ پہنچے حسن آگے بابے دا زخمی سار جھولے پاتی بیٹھا ہے مظلوم کربلا بابے دے قدم جھولے پاتی بیٹھا ہے او علی پورا لے دعا پہ آمدی حالت کے لیے حسن پیو دا چہرہ دیتا ہے مظلوم کربلا پیو دا چہرہ نہیں دیتا حسین عباس دے رہا دیتا ہے عباس جلہ پیو کو ترکھلا لکھا ہے ممبر دی قسم عباس نہ